السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں شکر گزار ہوں قاری عبداللہ دین صاحب کا جنہ دی محبت بری دعوت ہے تھوڑے سامنے حمد و نعت کا موقع ملے۔ اللہ تعالیٰ قاری صاحب دیاں محنتاں کوششاں اللہ قبول فرمائے۔ کہ سوچ بولدی تے خیال بولدائے، سوچ بولدی تے خیال بولدائے، ہر جگہ رب دا کمال بولدائے۔ جتھے جتھے عمر دے صدیق بولدے نے، سدا اوتھے کفر دے زوال بولدائے، سدا اوتھے کفر دے زوال بولدائے۔ پیار کرتے دلاں وچ چھپیاں نے دوستو، پیار کرتے دلاں وچ چھپیاں نے دوستو، کعبے اُتے چارے کے بلال بولدائے، کعبے اُتے چارے کے بلال بول دے۔ اس بلال دا حضور نال پیار دسنا چاہنا، وہ سچا پیار جنہیں آقا نال پا